کلمہ پڑھن والیاں نے حضور دی آل تے پانی بند کر دیتا ہے۔ بندے کلمہ پڑھن والے بھی بڑے بڑے ظالم ہوندے ہیں۔ حضور دی آل صبر والی ہوندی ہے، کلمہ پڑھن والیاں نے پانی بند کر دیتا ہے۔ لیکن دوستو اور عزیزو تساں سنیا ہونا ہے کہ کربلا وچ 3 دن پانی بند رہا ہے، جڑے شہید ہو گئے انہاں دا 3 دن بند رہا ہے، لیکن جڑیاں علی دیاں دیاں پیچھے بیٹھیاں رہ گئیاں یا جڑے پیچھے موجود ہے انہاں دا اجے بھی کوئی نہ کھلیا۔ عصر ویلے مولا حسین سرکار دی شہادت ہو گئی، یزیدیاں نے آل مصطفیٰ دے خیمے لٹ لے۔ میں بڑی ذمہ داری نال کہہ رہا ہوں، جتنا سامان آل محمد دا لٹ لیا انہوں، جو کچھ لبا لے گئے۔ آل محمد دیاں پردادار بیویاں کربلا دے میدان وچ بیٹھیاں ہوئیاں نے، رات ہو گئی۔ ہائے ہائے ہائے، کسے بہن تے شالا یہ رات نہ آوے جدے 9 بھرا ایک جنگ وچ کٹھے شہید ہو جان۔ عزیزہ ندی وقار اے حسین دی بہنے اے علی دیاں دیاں نے، سیدہ زینب پاک تے سیدہ ام کلثوم پاک، اے میرے مرشد مولا علی دیاں دیاں ہیں، حسین پاک دیاں بہنہ نے، بی بی رقیہ پاک نے، غازی عباس دی بہن نے، اے علی دیاں دیاں نے، علی پاک دیاں نوحہ نے، علی دیاں پوتیاں نے، حسین دیاں دیاں نے، میرے مرشد زادیاں کربلا میں جدوے رات ہوئی۔ تسی چھڑ دیو کسے کتاب نو بھی نہ ویکھو، نہ شیعہ دیاں ویکھو، نہ وابیاں دیاں، نہ سنیاں دیاں، آپ سوچو شہادتاں ہوئیاں اے تے مندے ہو نا بس سید شہید ہویا ہے، تو اس گلتی غور کر لو بھئی اے 72 شہید جدو ایک ویڑے وے چون تے اسی کوئی ساڑھا مر جائے تے اسی ایک فوت ہوئے تے سارے کٹھے ہو جانے ہیں، تو انہاں نے بھائیا اسی تیرے ناڑا 72 لاشاں ویڑے چنے، میرے نبی دی دھی کلی بیٹھی ہوئی ہے، کوئی نہیں آیا نہ مدینے تو نہ کسی اور شہر تو کہ سید زادی اسی تیرے غم مٹان آیا، تین مکان دین آیا، تین پرسہ دین آیا، تیرے کوڑ بان آیا، اسی جو جاننے ہیں تے گناہ تے نہیں نہ جائے تے جاننے نہیں، اسی بھائیا کوئی نہیں موڑ اللہ دا حکم انجی آئی، صبر کری کوئی نہیں اسی تیرے ناڑا۔ ایس گل دا یہ مطلب ہے جے سمجھ آ جائے جدو 72 شہید ہوئے نے ادو علی دیاں دیاں خیمیاں وچ رات نو کلیاں بیٹھیاں۔ گل صرف ہے وجہ کسی نے سمجھ آ جائے، تاریخ دیاں کتاباں تے مڑ پیچھے دیاں بڑیاں تا مڑ پیچھے لکھی تھی، کسے کچھ لکھیا کسے کچھ لکھیا، جیڑی گل لکھن تو بغیر سمجھ چوندی بھی ہوئے گل تے وہ بھی ہوں ذہن وچ لیونی چاہیے۔ عزیزاں محترم کتاباں تاریخ دیاں وچ لکھی ہے، تاریخ غلط بھی ہوندی ہے، صحیح بھی ہوندی ہے، ضعیف بھی ہوندی ہے، مجروح بھی ہوندی ہے۔ میں ساری تاریخ پڑھی ہے، ہر اعتبار نال چھان پھٹک کیتی ہے۔ کربلا وچ سیدہ دیاں خیمے آلی جاتے جدو کربلا دی گرم ریت تے سورج ڈھل گیا، یزیدی جشن منا رہے نے، مبارکباد بیندے پہن کے سنو فتح حاصل ہوئی ہے، ایک دوجے نے مبارک دے رہے ہیں، شراباں پی رہے ہیں، جشن منا رہے ہیں، مبارک ہوئے فتح ہو گئی ہے۔ علی دیاں دیاں کربلا وچ کلیاں بیٹھیاں ہوئی ہیں، بی بی پاک نے منہ مدینے وال کیتا ہویا ہے، فرما دیاں نے نانا آج تیرے پتر کربلا دے اندر شہید ہو گئے نہادا۔ جڑا بی بی پاک دا لفظ ہے میں تو انہوں سنا رہے ہیں، جن درد محسوس ہوئے گل وہ دے واسطے بی بی سیدہ زینب فرما دیاں نے مدینے علمو کر کے فرما دیاں نے نانا ہادا حسینن بالعراہو، نانا اے تیرا حسین کربلا دی ریت اوڑ کے ستا پہ آئے، نانا تیرے کندھیاں تے سون والا میرا بھرا حسین، تیرے سینے نہ لگن والا حسین کربلا دی ریت اوڑ کے سو گیا ہے، زخمہ نڑ چور چور نانا تیریاں دھیاں نو محبوس کر لے آگیا ہے۔ اللہ اکبر۔ دوستو کسے دا ایک مرے تے او دے سورے بھی آن دے نے، او دے پیکے بھی آن دے نے، او دا غام تے دکھ ونڈ دے نے، لیکن میں علی دی دھی تے حسین دی مسافر بہن تو صدقے جاواں،
جنوں جنگل بیابان دے اندر ایڈا دکھ آیا ہے، لیکن نہ نانکے آئے نے، نہ دادکے آئے نے، نہ سورے آئے نے، نہ پیکے آئے نے۔ اے علی دیو تھی جدے سورے بھی دین تے کربلا اچ قربان ہوئے نے، جدے پیکے بھی قربان ہوئے نے۔ اللہ اکبر، میرے مرشد زادی بیٹھیاں ہوئیاں نے، رات لنگ دی پئیے، یزید دی فتح دے نشے سرشار نے بی بی پاک نے ویکھیا پردہ دار مستور یارمی دا چان بڑی چھیتی لے جاندہ ہے، پردہ دار مستور خیمے والی جگہ تو باہر کھلو کے آندھی السلام علیکہ یا اہل البیت، اے اہل بیت سلام ہوئے۔ بی بی پاک فرماندیاں نے اس اوکھے ویلے جنگل دے اندر سلام دین والی کونے؟ آواز آئی بی بی میں توڑے غلام ہردی بیویاں۔ بی بی فرمایا کون ہے؟ تو کوئی عورت بول کے دسیا جی میں ہردی بیویاں، کیونکہ ہردہ نال ہی قبیلہ آنا، تے میں اپنے قبیلیوں سید زادی توڑی بارگاہ چادر ہوئیاں، ذرا دل دے ہاتھ رکھ کے سننا کی سید زادی نال گل ہوئی ہے۔ آپ فرماندیاں نے کدھر آئی ہیں؟ عرض کر دیا نے بی بی جی سن پانی مل گیا ہے، اگر اجازت دے ہوتے بچے پیاسے ہونگے میں پانی لے کے آواں۔ آپ فرماندیاں نے ہاں ٹھیک ہے پانی لے آ۔ عورت پانی لے کے آئیے، ادھے ہاتھے چ پیالہ ہے۔ سیدزادی آپ چوتھی رات ہی پیاسے آئے، لیکن پانی لبا نال نہیں لایا، لے کے ٹر پینے اس جاتے گئے جتھے کربلا دی ریت زین العابدین لیٹے ہوئے آئے۔ فرمایا سجاد بیٹا ہاں پھوپھی، فرمایا بیٹا تیری پھوپھو نو پانی مل گیا ہے، اٹھ پانی پی لے۔ حضرت سجاد اٹھے نے، فرماندے نے پھوپھی تسی کیوں نہیں پیندے؟ فرمایا بیٹا میرے بابا علی فرماندے آئے گھارچ کوئی چیز نایاب آوے، کوئی پہلی واری چیز آوے تے پہلے چھوٹیاں نو دے دیئے، آداب سکھے ہوئے نے۔ تو بیمار بھی تے چھوٹا بھی اٹھ پی لے۔ بھائی جنہاں نو سمجھ آ جائے، جنہاں واسطے ہے گل انہاں پہ دسنا، اٹھ بیٹا پی لے۔ جناب سجاد اٹھے نے، فرماندے نے پھوپھی جی ایک باری مڑ دسو، ایک باری پھر بیان کرو میرے دادا کیویں فرماندے آئے؟ فرمایا تیرے دادا علی فرماندے آئے پہلے نکیاں نو دے دے۔ فرماندے نے پھوپھی جی دسو میری سکینہ بہن کتھے وے جڑی عباس تو پانی مگدی رہی، میری سکینہ بہن کتھے؟ دو میں سید زادی تے سید زادہ چل پین، جتھے بچے بیٹھے آئے اتھے آئے تھے۔ اللہ اکبر جدو اس جگہ تے آئے، اللہ اکبر میں قربان جاواں۔ فرمایا اینا یا سکینہ میری بہن سکینہ کتھے وے؟ بھراوا میں آدھنا حکم ہوئے، بہن نے اٹھ کے بھرانو جپھی پائیے۔ فرمایا نی سکینہ تیرے بھرانو پانی ملے آئے۔ جناب سکینہ پیالہ ہاتھے پھڑ کے پوچھ دیا نے ویرا بیمار جو پیاسے بھی ہو تسی کیوں نہیں پیندے؟ فرمایا میرے دادا علی فرماندے آئے پیڑے نکیاں نو دے دے۔ مڑ سید دادی 6 سال دی ایک روایت 4 سال عمر آئی، پیالہ پھڑ کے فرماندے نے اچھا دادا فرماندے آئے پیڑے نکیاں نو دے دے۔ ہاں بہنا پیڑے نکیاں نو دے دے۔ سید دادی لے کے ٹر پیاں نے اکبر اللہ اکبر جناب سجاد پوچھ دینے بہنا پانی لے کے کدے جا رہی ہیں؟ فرمایا ویرا آپ تے آندے ہو پیڑے نکیاں نو دے دے، مڑ میرا اصغر جو پیاسا گیا ہے میں اپنے بھرا اصغر نو پانی دین جا رہی ہوں۔ جناب زینب نے اٹھا کے سینے نڑلا لیا، فرمایا نی سکینہ اوتے نہ جائیں، انہوں نے تے حوض کوثر پی لیا ہویا ہے۔ عزیزان محترم و گرامی قدر احباب، سیدہ نے کربلا وچ سید ہون دا تے نانے دے دین دی حفاظت دا حق ادا کر چھڑیا۔ جنہ دیاں اکھائیں چانسو آئے نے اللہ انہاں نے اجر دے وے، اللہ انہاں دیاں بچیاں کوئی دکھ نہ دے وے۔ بندہ ہے نا چیز
تواڈے محبت اور پیار نو سلام کردا ہے اور اے سلام ساڈا بارگاہ مولا حسین چے کہ جس نے حقی کربلا میں ادا کر دیا گھر کا گھر سب سپردے خدا کر دیا اس حسین ابن حیدر بیلا سلام مصطفیٰ جان رحمت میں انشاءاللہ بڑی تفسیر نال تے تفسیر نال سارا واقعہ جمعے تے بیان کر رہا ہوں